بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی۔ آج جمعے کا بابرکت دن ہے اور آج 7 ربیع الاول شریف بھی ہے، 12 ربیع الاول کی آمد ہے، تو اسی مناسبت سے آغا صاحب سے گزارش ہے کہ 2-4 شعر پیش کریں۔ میں جی آغا صاحب۔ عربی سلطان آیا، عربی سلطان آیا، اچیا تے نیویں دے، اچیا تے نیویں دے، سونا فرق مٹانا آیا۔ میلاد دا چن چڑھیا، چن چڑھیا، میلاد دا چن چڑھیا، چن چڑھیا، میلاد دا چن چڑھیا، چن چڑھیا، میلاد دا چن چڑھیا۔ آکھے سب نو پاک حلیمہ پیسے کانوں گالا، آکھے سب نو پاک حلیمہ پیسے کانوں گالا، مکھڑا سونا لاٹا مارے کانوں دیرے بالا۔ آقا آ گئے نے، آ گئے نے، آقا آ گئے نے، آ گئے نے، آقا آ گئے نے، آ گئے نے، آقا آ گئے نے۔ چن چڑھیا، چن چڑھیا، میلاد دا چن چڑھیا، چن چڑھیا، میلاد دا چن چڑھیا۔ عاجز کملی والا سونا زہرا دا اے بابا، عاجز کملی والا سونا زہرا دا اے بابا۔ دنیا جس دا کلمہ پڑھ دی، دنیا جس دا کلمہ پڑھ دی، او کعبے دا کعبہ۔ آقا آ گئے نے، آ گئے نے، آقا آ گئے نے، آ گئے نے، آقا آ گئے نے۔ چن چڑھیا، چن چڑھیا، میلاد دا چن چڑھیا، چن چڑھیا، میلاد دا چن چڑھیا۔